فتح مکہ کے دن سارے اعدائے دین نصرت مصطفیٰ دیکھتے رہ گئے۔ فارس و روم کے فرمانروا۔ حضور کی شان و شوکت ہی ویکھ۔ اے مولانا جیویں بیٹھے نا، حضرت قیلہ بن مخرمہ فرماندیاں، میں اک دن مسجد نبوی شریف دے باہروں گزری تے رسول اللہ دست مبارک حضور نے ایتھے رکھیا تے حضور اتنے جھکے ہوئے سن، اپنے زانو، دو زانو ہو کے حضور دے گھٹنیاں تک آپ دا سر اقدس جا۔ فرماندیاں، ارعبت، تے میں لرز اٹھی کہ دوویں جہاناں دے والی ہوون تے اتنی عاجزی کیتی۔ اللہ، سبحان اللہ۔ تیری ہر ادا پہ ہے جاں فدا، مجھے ہر ادا نے مزہ دیا۔ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہا۔ چوڑے موڑے دی گل سنان دا کے مطلب ہے جی؟ فلانا آکسفورڈ میں یہ کہتا تھا، تو کہہ اصحاب صفہ یہ فرمایا کرتے تھے۔ محمد عربی دے غلاماں جدھر رخ کیتا، لوگاں پچھیا، دسو اے جس نبی دا کلمہ پڑھے نے، انہاں دی شان کیہو جہی سی؟ اے ابن ماجہ شریف دے پہلے صفحے تے حدیث موجود ہے۔ میرے آقا نے فرمایا، میں جو تمہیں دین دے کر جا رہا ہوں نا، اس کی رات بھی دن کی طرح ہے۔ فرمایا، قیامت تک میرے دین توں ادھر ادھر ہونے والا ذلیل ہی کدی ہوئے گا، کدی عزت نہیں پا سکے گا میرے دین توں ادھر۔ اے تیرے منہ سے جو بات نکلی وہ ہو کے رہی۔